اپریل 2026 دے وچ جدوں ایران نے آبنائے ہرمز بند کیتی تاں دنیا دی جیہڑی شپنگ لائنز نیں، اوہناں دے ہتھ پیر پھل گئے۔ 20% عالمی تیل ایسے راہ توں لنگھدا سی، سارے پھس گئے ایہدے وچ۔ اوسے وقت ایران نے پاکستان ول دیکھیا اور فیر اوہ ہویا جو کسے نے سوچیا ہی نہیں سی۔ ایران نے یو اے ای دی سب توں وڈی جیہڑی پورٹ ہیگی اے جبل علی، اوہنوں بائی پاس کر کے آپدا سارا سامان گوادر، کراچی اور پورٹ قاسم توں بھیجنا شروع کر دتا، بغیر ڈیوٹی دے۔ ٹرانزٹ آف گڈز آرڈر 2026 دے تحت ایرانی کارگو پاکستان توں فری لنگھدے پئے نیں۔ نتیجہ ایہہ کہ گوادر پورٹ نے اپریل دے وچ ریکارڈ 11,000 کنٹینرز جیہڑے نیں اوہ ہینڈل کیتے نیں۔ جو کم 10 سالاں وچ نہیں ہویا، اوہ اک مہینے وچ ہو گیا۔ یعنی انڈیا وی ہن پاکستان دے پورٹ دے اتے ڈیپینڈنٹ ہوئے گا۔ جو کہ انڈیا پاکستان نوں آئسولیٹ کرن دی گل کردا سی، اج اوہی انڈیا پاکستان دے بغیر سینٹرل ایشیا تک نہیں پہنچ سکے گا۔ ہن تک سی پیک نوں انڈیا اور مغرب صرف اور صرف چین پاکستان the project کہندے سی، لیکن جدوں روس، ایران، قازقستان اور خود انڈیا وی گوادر استعمال کرن گے تاں سی پیک جیہڑا اے اوہ صرف خالی سی پیک، چائنا پاکستان اکنامک کوریڈور نہیں رہوے گا، بلکہ اک گلوبل کوریڈور بن جاوے گا اور پاکستان the image مزید مضبوط ہوئے گا۔ ہن تسی خود دیکھ لو کہ کلا کون ہو رہیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ 14 مئی 2026، تاریخ ہمیشہ یاد رکھے گی۔ کیوں؟ اج دے ولاگ چ دسدے ہاں۔ 14 مئی 2026 دی تاریخ ایہہ تسی وی یاد رکھنا، کیونکہ ایسے دن پاکستان نے اک بہت وڈی کامیابی حاصل کیتی۔ پورے ایشیا دی ٹریڈ دا جیہڑا رخ اے، اوہ موڑ دتا اے۔ ہویا کچھ ایداں کہ پاکستان نے باقاعدہ طور تے مطالبہ کیتا اے کہ گوادر پورٹ نوں international north south transport corridor یعنی کہ INSTC دے نال جوڑیا جاوے۔ اچھا، ہن تسی ایہہ سوچو گے کہ ایہہ INSTC ایہہ ہے کی؟ ایہدا مطلب جو کہ میں دسیا اے کہ international north south transport corridor, ایہہ روس توں شروع ہوندا اے، ایران توں لنگھدا اے اور ہن تک جیہڑا نا اوہ انڈیا دے اتے آ کے ختم ہوندا سی۔ 7000 کوئی 200 کلومیٹر دا ایہہ راستہ اے جو کہ یورپ، رشیا اور ایران نوں انڈیا دے نال جوڑدا اے۔ پاکستان دا تاں نام تک ایہدے وچ نہیں سی۔ سارا مال جیہڑا اے اوہ ایران دے جیہڑا چابہار پورٹ ہیگا اے، اوتھوں جاندا سی۔ اب آئے گا نا مزہ ویرو، کیونکہ ہن کھیل بدل گیا۔ اچھا، پہلے دی ایہہ صورتحال ایہہ سی، لیکن ہن بدل گیا کھیل۔ اپریل 2026 دے وچ جدوں ایران نے آبنائے ہرمز بند کیتی تاں دنیا دی جیہڑی شپنگ لائنز نیں، اوہناں دے ہتھ پیر پھل گئے۔ 20% عالمی تیل ایسے راہ توں لنگھدا سی، سارے پھس گئے ایہدے وچ۔ اوسے وقت ایران نے پاکستان ول دیکھیا اور فیر اوہ ہویا جو کسے نے سوچیا ہی نہیں سی۔ ایران نے یو اے ای دی سب توں وڈی جیہڑی پورٹ ہیگی اے جبل علی، اوہنوں بائی پاس کر کے آپدا سارا سامان گوادر، کراچی اور پورٹ قاسم توں بھیجنا شروع کر دتا، بغیر ڈیوٹی دے۔ ٹرانزٹ آف گڈز آرڈر 2026 دے تحت ایرانی کارگو پاکستان توں فری لنگھدے پئے نیں۔ نتیجہ ایہہ کہ گوادر پورٹ نے اپریل دے وچ ریکارڈ 11,000 کنٹینرز جیہڑے نیں اوہ ہینڈل کیتے نیں۔ جو کم 10 سالاں وچ نہیں ہویا، اوہ اک مہینے وچ ہو گیا۔ پاکستان نے آکھیا کہ بھائی، جدوں ایران دا سامان جیہڑا اے اوہ ساڈے ولوں دی ہو کے جاندا پیا اے، جدوں رشیا اور سینٹرل ایشیا نوں سمندر تک پہنچنا اے، تاں فیر سانوں INSTC دے وچ شامل کر دیو۔ اور روس نے ایہہ نہیں آکھیا کہ نہیں، ہم تمہیں شامل نہیں کریں گے۔ ہجے باقاعدہ طور دے اتے ایہدے تے کوئی اعلان نہیں ہویا، ایہہ خبر اے جیہڑی تہانوں میں خبر پہنچاندی پئی ہاں، لیکن روس نے گرین سگنل دے دتا اے۔ رپورٹس دسدیاں پئیاں اے کہ روس جیہڑا اے ہن گوادر پورٹ نوں INSTC دے وچ ایڈ کردا پیا اے، یعنی ہن روس دا مال گوادر توں نکل کے جیہڑا نا اوہ عرب سمندر تک جائے گا۔ ایہہ کوئی چھوٹی خبر نہیں اے، پاکستان واسطے اک بہت وڈی اچیومنٹ اے۔ اور مزیدار گل، سب توں وڈی گل اوہ ایہہ کہ انڈیا دا سارا سامان وی، ایہہ گل یاد رکھنا، انڈیا دا سارا سامان وی ہن گوادر توں ہی آئے گا اور گوادر توں ہی جائے گا۔ ہیں، بڑا بچنا چاہندے سی ساڈے کولوں، ہیں ویسے۔ جی ہاں، انڈیا جو کہ ہن تک چابہار دے ذریعے سینٹرل ایشیا اور روس تک پہنچدا سی، ہن اوہی انڈیا گوادر نوں استعمال کرے گا، کیونکہ گوادر the route سستا وی اے، تیز وی اے اور سب توں اہم اور امپورٹنٹ گل، محفوظ وی اے۔ آبنائے ہرمز بند اے، چابہار دے راہ دے وچ سیکیورٹی ایشوز بہت زیادہ نیں، لیکن گوادر جیہڑا ہیگا اوہ ایہناں سارے معاملیاں دے اتے فٹ بیٹھدا اے اور اک آسان اور مستند ذریعہ بندا اے اور خرچ وی گھٹو گھٹ 55% گھٹ ہوئے گا۔ یعنی انڈیا وی ہن پاکستان دے پورٹ دے اتے ڈیپینڈنٹ ہوئے گا۔ جو کہ انڈیا پاکستان نوں آئسولیٹ کرن دی گل کردا سی، اج اوہی انڈیا پاکستان دے بغیر سینٹرل ایشیا تک نہیں پہنچ سکے گا۔ اچھا، بہرحال گل ایتھے ختم نہیں ہوندی۔ انڈیا نوں بڑے بڑے جھٹکے لگنے نیں۔ پہلا جھٹکا کیہڑا اے؟ پہلا جھٹکا چابہار پورٹ نوں لگا۔ انڈیا نے اربوں روپیہ لا کے ایران دا جیہڑا چابہار پورٹ اے، اوہ بنایا سی، لیکن ہن ایران جیہڑا اوہ خود کہندا پیا کہ بھائی، سانوں تاں گوادر سستا اے اور تیز وی پیندا اے۔ تاں جدوں ایران ہی شفٹ ہو گیا تاں فیر انڈیا دا جیہڑا نا اوہ اک جیہڑی اربوں روپیے دی جیہڑی انویسٹمنٹ اے، اوہ تاں رفو چکر ہو گئی نا۔ دوسرا جھٹکا، دوجا جھٹکا انڈیا واسطے ہیگا اے ریجنل انفلوئنس دا۔ ہن تک انڈیا ایہہ کہندا رہیا سی کہ جی میں ہی ہوں سینٹرل ایشیا کا گیٹ وے، لیکن ہن پاکستان نے قازقستان، ازبکستان، ترکمانستان نوں کھلی آفر دے دتی اے کہ آؤ گوادر اور کراچی استعمال کرو۔ شہباز شریف نے کھلے عام آکھیا اے کہ اسیں ریل اور جیہڑے روڈ لنکس نیں اوہ وی بناواں گے تاکہ تہاڈا سامان یورپ تک پہنچ سکے۔ ایتھے تاں ایسے واسطے تاں چیکاں کوکاں نکلدیاں پئیاں نیں بھارتی میڈیا دے۔ اس خبر نے بڑی اگ لائی اے، ویسے بڑی ڈونگھی اگ لائی اے اس خبر نے بھارت دے وچ۔ تیسرا جھٹکا ایہہ اے کہ انڈیا دا سارا سامان ہن پاکستان دی مرضی نال لنگھے گا۔ ہن تسیں ایہہ سوچو کہ روس توں آؤن والا سامان، سینٹرل ایشیا دا مال، ایران دا مال، سارا کجھ گوادر توں ہو کے جائے گا۔ یعنی پہلے انڈیا the control سی، ہن اوہ سارا کنٹرول جیہڑا اوہ پاکستان دے ہتھ دے وچ اے۔ چوتھا جھٹکا سی پیک نوں ملیا اے۔ آئے ہائے، گھبرانا نہیں اے۔ چوتھا جھٹکا جیہڑا سی پیک نوں ملیا اے، اوہ مثبت اے، پازیٹو اے۔ ہن تک سی پیک نوں انڈیا اور مغرب صرف اور صرف چین پاکستان the project کہندے سی، لیکن جدوں روس، ایران، قازقستان اور خود انڈیا وی گوادر استعمال کرن گے تاں سی پیک جیہڑا اے اوہ صرف خالی سی pack, China Pakistan economic corridor نہیں رہوے گا، بلکہ اک گلوبل کوریڈور بن جاوے گا اور پاکستان the image مزید مضبوط ہوئے گا۔ پنجواں جھٹکا انڈیا دی سفارتی حکمت عملی نوں لگیا اے۔ ہن تک انڈیا ایران اور روس نوں آپدے نال رکھ کے پاکستان نوں آئسولیٹ کرن دی کوشش کردا سی، لیکن ہن ایران، رشیا اور سینٹرل ایشیا سارے مل کے پاکستان دے نال کھڑے ہو۔ ہن تسیں خود دیکھ لو کہ کلا کون ہو رہیا، کیہدی پلاننگ بیکار جاندی پئی اے اور کیہدا دماغ اور حکمت عملی کم کردی پئی اے۔ سب توں وڈی گل ایہہ اے کہ پاکستان the image بدلدا پیا اے۔ دنیا پاکستان نوں صرف اور صرف سیکیورٹی ایشوز they نال نہیں دیکھدی، پاکستان نوں اک ٹریڈ ہب دے طور تے دیکھدی اے، اک کنیکٹیویٹی دے طور دے اتے جیہڑا نوں دیکھدی اے، کیونکہ پاکستان اک کنیکٹیویٹی ہب دے طور دے اتے ابھردا پیا۔ بہرحال، ایہہ پاکستان واسطے بڑی پازیٹو خبر اے۔ پاکستان جیہڑا نا اوہ ہر محاذ دے اتے جیہڑا نا اوہ کامیاب ہو رہیا اے۔ ایہہ وی پاکستان دی کامیابی اے۔ ایہدے وچ بڑی امید اے کہ جیہڑی مثبت پیش رفت اے اوہ سامنے آوے گی، لیکن پاکستان نوں ایہہ کامیابیاں ایویں ہی نہیں ملدیاں پئیاں۔ پاکستان دی اک سٹرانگ حکمت عملی اے، اک سٹریٹجی اے۔ پاکستان مشرق وسطیٰ دے وچ ثالثی دا وی کردار ادا کردا پیا اے۔ پاکستان دفاعی محاذ دے اتے وی اپنے آپ نوں ثابت کردا پیا اے اور پاکستان خطے دے وچ جیہڑی اک بدلدی ہوئی معیشت دی سری صورتحال اے، اوہدے واسطے وی اک اہم کردار ادا کردا پیا۔ سو لہٰذا پاکستان نے ایہہ میسج دتا اے کہ سینٹرل ایشیا نوں اگر سمندر چاہیدا اے تے گوادر توں مل جائے گا، روس نوں تتا پانی چاہیدا اے، گوادر توں مل جائے گا، ایران نوں کوئی متبادل راہ چاہیدا اے، گوادر توں مل جاوے گا۔ اور ہن انڈیا نوں وی اگر تجارت کرنی اے تاں گوادر توں لنگھنا پئے گا۔ یعنی پاکستان کس طرح اک گیم چینجر دے طور تے پوری دنیا دے وچ نمایاں ہویا اے۔ اور ایہہ جیہڑی گیم چینجر اے، ایہہ اک نئی گیم اے۔ اور ایہہ اے کہ نواں ایشیا جتھے طاقت بندوق نال نہیں چلدی، بلکہ روٹس نال بندی اے۔ اور اس وقت جیہڑا روٹ the control اے، اوہ پاکستان دے ہتھ وچ اے۔ اگلے وی لاگ دے وچ ملاقات ہوئے گی، اودوں لئی اللہ نگہبان۔